کردا کہ تسیں سارے بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ، الحمدللہ، اسیں وی بالکل ٹھیک ٹھاک آں۔ تے تسیں اللہ کرے ایس طرح ہی ہسدے مسکراندے رہوو۔ تے اسیں جناب اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اسیں آئے آں اپنیاں بھینساں واسطے چارہ لین واسطے۔ تے جناب ہن تہانوں وکھانے آں کہ چارہ کس طرح وڈھیا جاندا اے تے نالے جناب تہانوں وکھاواں گے ارد گرد دے ویو۔ ایہہ جناب تسیں ویکھ سکدے او کہ میری ایس سائیڈ دے اُتے نا ہر طرف کماد ہی کماد لگیا اے۔ اوس سائیڈ تے لوک اپنے بھینساں واسطے جیہڑا اے نا اوہ کماد کٹ رہے نیں تاکہ بھینساں نوں جیہڑا اے نا چارہ لے کے جایا جائے۔ ایہہ جناب اسیں ہن تہاڈے سامنے وڈھن لگے آں چارہ۔ راہل۔ جی ڈاکٹر صاحب۔ او راہل۔ ہاں جی بھائی جی۔ آ کتھے وے، مر گیا؟ ایہہ ویکھو، تہاڈے حضور آں، تہاڈے پیراں دے کول آں، ویکھو۔ ایدھر آ یار، ایہہ وڈھ ایدھر آ کے۔ لیاؤ سر۔ بس کرو، تسیں نہ وڈھو، میں آپے وڈھنا واں۔ ہیلو۔ ایہہ جناب راہل نیں تے ایہہ جناب، ایہہ وی ہن بھینساں واسطے چارہ وڈھن ڈئے نیں۔ تے موسم جیہڑا اوہ بڑا خوبصورت اے، بڑا اچھا اے موسم۔ اللہ دا لکھ لکھ واری شکر اے کہ اج جناب سورج دا جیہڑا اے نا، اسیں اوہ حسین منظر ویکھن ڈئے آں۔ دھپ نکلی اے تے سردی دی جیہڑا زور اے، اوہ ذرا کجھ کم ہویا اے سورج نکلن دے نال۔ ایہہ جناب تازی سرھوں ایس سائیڈ تے، تے تہانوں ہور وی اپنیاں بھینساں وی جیہڑے نا اوہ وکھانے آں۔ تے آؤ تہانوں اپنی بھینساں دی طرف جناب لے کے جانے آں۔ چلو نکے پچھے پھر۔ ایہہ جناب مال ڈنگر اے۔ تے جیہڑے نیں اوہ باہر کڈھ دتے نیں بچیاں نے۔ اسیں جناب ہن تہانوں لے کے چلنے آں کماد دی طرف تے تہانوں کماد وی اپنا دکھانے آں تے جیہڑے گنے اساں چوپنے نیں، بچہ لین واسطے آیا مجاہد، تے تہانوں جناب اوہ گنے وی جیہڑے نیں نا دکھانے آں کہ مجاہد کتھوں گنے لین آیا۔ او مجاہد، او لبھے نئیں گنے؟ آؤ جناب، ایہہ وے جناب گنیاں دا کھیت۔ تے سلام وی اتھے کم لگا۔ سلام ساڈے واسطے گنے جیہڑے نا، اوہ ویکھن دا کنے صحیح نیں۔ السلام علیکم۔ سلام، کی حال اے؟ اللہ دا کرم۔ ہور کی حال اے؟ کی کرن ڈیا؟ کیا بات یار، ایہدا کی فائدہ وے ڈنگراں نوں پان دا؟ فائدہ ایہہ اے، سیال اے۔ اچھا۔ کھان گے، طاقتور رہن گے، گرم ہوندا ذرا۔ گرم ہوندا۔ ایہدے نال ددھ دی پیداوار وی ودھدی؟ ہاں، ددھ دی پیداوار، مٹھاس رہندی۔ مٹھاس رہندی، زبردست۔ آؤ جناب، ہن تہانوں وکھانے اسیں ایس سائیڈ سرھوں دے جیہڑے نیں نا پھل، اوہ تہانوں وکھانے آں۔ ایہہ ویکھو جی، اسیں تہانوں وکھان ڈئے آں، ایہہ وے مونگرے دے پودے۔ تے مونگرے جیہڑے نیں، ایہناں نال ذرا کم ہی لگے نیں۔ ایہہ دیکھو، ایس سائیڈ تے جیہڑے نا مونگرے، ایہہ کافی لگے نیں۔ تے اج انشاءاللہ جیہڑا نا مونگرے، اسیں جناب سالن بناواں گے مونگریاں دا، کیونکہ مونگرے جیہڑے نیں نا اتھے، اوہ کافی لگے نیں۔ ٹھیک اے۔ فاروق بھائی، اج ایہہ جناب اسیں ہن تہانوں دکھان لگے آں اگے اساں کی کی بیجیا وے، اوہ جناب تسیں خود دیکھ لئیو، تہانوں اپنا وزٹ کرانے آں۔ ایہہ اساں باتھو بھیجیا سی، باتھو تقریباً کٹ لیا گیا تے باتھو نوں کٹ کے تے منڈی دے وچ بھیج دتا۔ ہن باتھو جیہڑا نا فیر دوبارہ اگن ڈیا۔ ایدھر آؤ جی ذرا۔ نیں، تسی ویکھ سکدے او، بڑے خوشبودار۔ تے ایہہ جناب بیجیاں نیں مولیاں، ایہہ دیکھ سکدے او، زبردست جناب مولیاں۔ ایہہ جی لہسن، ایہہ لہسن دے جیہڑے نا کچھ کیارے اساں لائے نیں تاکہ لہسن جیہڑا نا اوہ گھر دے استعمال واسطے اوہ لگا دتا جائے۔ تے ایہہ گوبھی ایہہ گھر واسطے لگائی تے گوبھی وی تقریباً جیہڑی اے نا اوہ اینڈ ہو چکی اے تے اگوں فیر انشاءاللہ دوبارہ لگانی اے۔ ایہہ تہانوں نظر آن ڈئی اے۔ ایہہ دیکھو کنے پیارے پیارے جیہڑے نا ایہہ چھوٹے چھوٹے پھل نیں، پہلے جیہڑے نا اوہ ختم کر دتے گئے نیں۔ آؤ جی، تہانوں اگے دی ہن سیر کروانے آں۔ ایہہ جناب امرود دا باغ اے، تسی دیکھ سکدے او امرود جیہڑا اے ایہدے اپر ایہہ پھل اوہو جیہا نہیں لگا، دوسری سائیڈ ول پھل جیہڑا اے نا اوہ بڑا بہترین لگا اے۔ تے تہانوں سیر کروا دتی اے۔ امید کرنے آں جی کہ تہانوں اج دی ویڈیو انشاءاللہ بڑی اچھی لگے گی۔ اگر میری ویڈیو اچھی لگے تے میرے چینل اپنے پنجابی ولاگ نوں سبسکرائب کر دینا اور نال بیل آئیکن نوں دبا دینا۔ تے انشاءاللہ ہور اچھیاں اچھیاں دیہات دیاں جیہڑے ویڈیو نیں اوہ تہانوں بنا کے، اپنے تازے ماحول دیاں ویڈیو بنا کے تہانوں سینڈ کراں گے۔ تب تک واسطے جی رب راکھا، اللہ حافظ۔